بابیاں دا خط۔ خبر وچ ہزارے دے جا ہوئی، ہیر کھیڑیاں دے آئی وچ گھیرے۔ اوہناں رانجھے دے ول ایہہ لکھیا ای، تیرے سجنا او ٹٹ گئے سہرے۔ ہوئی لکھی رضا رنجھیٹیا وے، ویکھ قدرتاں رب دیاں کون بھیرے۔ مڑ آ نہ وگڑیا کم تیرا، لٹکندڑا ملیں آ نال میرے۔ توں تاں محنتاں سیں دنے رات کردا، قول کواریاں دے ہوئے نال تیرے۔ دنے رات خوار سیں وچ جھلاں، مجھیں سیالاں دیاں چاریاں نال جیرے۔ تیریاں منتاں منیاں رانجھیا وے، لاویں وچ ہزارے دے وت ڈیرے۔ دیگ پیر دی علی دی چھنج سکھی، غازی پیر تے چاڑھیے بھن بیرے۔ اوس جوہ وچ پھیر آ پین پانی، گئیاں گھس جو گھٹیاں منہ انھیرے۔ وارث شاہ ایہہ وقت ہے بندگی دا، پچھوں تاؤسیں موت جا ہو اگیرے۔ جیہدے واسطے پھریں توں وچ جھلاں، مجھیں سیالاں دیاں چاریاں ہو چھیڑے۔ اوس مال نوں دھڑ وے اوہ پئے، جنہاں نال تیرے برے پھیڑ پھیڑے۔ جس پھل دا نت توں رہیوں راکھا، اوس پھل نوں توڑ لے گئے کھیڑے۔ جیہڑی نڈھی دا چاک سیں وچ سیالاں، اس نے نال تیرے الٹے کھوہ گیڑے۔ کوئی نہیں وساہ کواریاں دا، ایویں لوک نکمڑے کرن جھیڑے۔ جیہڑی چوریاں نت کھواوندی سی، لے گئی اوہ چک کے نال پیڑے۔ کلس زری دا چاڑھیے جا روضے، جس ویلڑے وڑیں توں آن ویہڑے۔ وارث شاہ ایہہ نذر ہے اساں منی، خواجہ خضر چراغ تے لے بیڑے۔ جواب رانجھا۔ بھابی خزاں دی رت جا آن پہنچی، بھور آسرے تے پئے جالدے نیں۔ سیون بلبلاں سکیاں بوٹیاں نوں، پھیر پھل لگن نال ڈالدے نیں۔ اساں جدوں کدوں انہاں پاس جانا، جیہڑے محرم اساڈڑے حال دے نیں۔ بھابی عشق نس کے اوہ جاندے، پتر ہون جو کسے کنگال دے نیں۔ اساں ہیر نوں دور نہ سمجھیا ای، اساں آسرے ہیر سیال دے نیں۔ بھابی عاشقاں دے دلیں سچ ہوندا، تساں کوڑ ہی وچ خیال دے نیں۔ ابراہیم ادہم تے حسن بصری پھیر ہوئے نائیں مالک مال دے نیں۔ سچے عاشقاں نوں کجھ خوف نائیں، آتش وچ سریر نوں پالدے نیں۔ دنیا داروں رہن الگ عاشق، نسن کٹ کے پھاہ جنجال دے نیں۔ نت وحدت دے بحر بقا اندر، پیندے جام شراب لعل دے نیں۔ ایس عشق پچھے لڑن مرن سورمے، صفاں ڈوبدے کھوہنیاں گالدے نیں۔ مارے بولیاں دے گھریں نہیں وڑدے، وارث شاہ ہوری پھرن بھالدے نیں۔ جواب بھاویاں۔ دنے رات توں پھردا سیں وچ جھلاں، جتھے باگھے بگھیلے تے شینہہ پاڑے۔ جیہڑے مال دا نت توں پھریں راکھا، لے گئے کھیڑے تیتھوں مار دھاڑے۔ اک وار جو ہوئے آزاد بیبا، اوہناں گھیر کے اندریں کون واڑے۔ ہیر وت نہ آوسی وچ سیالاں، ایویں مفت نکمڑے کریں ہاڑے۔ اوہ تاں پج بے شرم تے سخت پاگل، جیہڑا جان کواریاں مگر ساڑے۔ مڑ کے گھراں نوں آ توں کملیا وے، بے سجرے سب مٹ جان پاڑے۔ تیرا کراں گے آپ ویاہ ہتھیں، جنج جاواں گے بیبڑے نال لاڑے۔ وارث شاہ دے سخن سب سچ جانی، اساں گھت ترازواں وچ آڑے۔ جواب رانجھا۔ موچو چودھری دا پت چاک لایا، ایہہ پیکھنے ذوالجلال دے نیں۔ اسی ہیر دے نام تے فدا ہوئے، جھلے مہنے تاں چاک چروال دے نیں۔ جنہاں سولیاں تے لے چا جھوٹے، منصور ہوری ساڈے نال دے نیں۔ جنہاں لیف دے نہیں آرام ویکھے، سوئی بھوگدے دکھ سیال دے نیں۔ لوکاں کول پیغام چا گھلدے نیں، ایہہ گل کیویں مگروں ٹالدے نیں۔ وارث شاہ جو گئے ہن نہیں مڑدے، لوک اساں تھیں آونا بھالدے نیں۔ گئے کرم تے بھاگ نہ مڑن آلے، جیہڑے عمر دے وقت وہاوندے نیں۔ گئی لہر سمندروں تیر چھٹا، گئے مزے تے سمے نہ آوندے نیں۔ گئی گل زبان تھیں نہیں مڑدی، گئے روح کلبوت نہ پاوندے نیں۔ گئی جان جہان تھیں چھڈ جثہ، کئی ہور سیانے فرماوندے نیں۔ مڑ ایتنے پھیر جو آؤندے نیں، رانجھے یار ہوریں مڑ آؤندے نیں۔ اگے واہیوں چا گوایو نیں، ہن عشق تھیں چا گواوندے نیں۔ رانجھے یار ہوراں ایہو تھاپ چھڈی، کتے جائی کے کن پڑواوندے نیں۔ اکے اپنی جان گواوندے نیں، اکے ہیر جٹی بنھ لیاوندے نیں۔ بھابی بس ناہیں میرے کجھ ایتھے، لوک تساں نوں نہیں سمجھاوندے نیں۔ ایہہ جٹ دی ذات ہے بڑی کھچر، ہن جوگ دا سانگ بناوندے نیں۔ ویکھو جٹ ہن پھند چلاوندے نیں، چیلے ہوئی کے سیس مناوندے نیں۔ وارث شاہ میاں سانوں کون سدے، بھائی بھابھیاں پھند چلاوندے نیں۔ رانجھے دا قاصد نوں خط دینا۔ رانجھے خط دتا لکھ کے پیک تائیں، مونہوں بولیا بہت سلام کرنا۔ دانے پانی دا وس نہ وس میرے، جو کجھ لیکھ لکھیا سوئی پیا بھرنا۔ یارو رزق اداس جاں ہو ٹریا، چارہ کجھ ناہیں اوہنوں موڑ دھرنا۔ بھابی وس تھیں اسیں بے وس ہوئے، سانوں پیا ہے عشق دریا ترنا۔ سن کے بھابھیاں خط خاموش ہوئیاں، دلوں سمجھیا اوس نہ مول ہرنا۔ رب میہلسی تدوں آن ملسی، وارث شاہ ہوراں کر کے صبر جرنا۔